آہندا توں، اوہ زمان کھیرا نے تے رانا ثناء اللہ نے، آہندا ہجے توں جھوٹے لے رہیا ایں۔ آہندا توں پوزیشن دے وچ آ، اسمبلیاں توڑ، تینوں اسی اک دن توں پھردا وکھا داں گے۔ ہاں جی۔ اک دن تینوں پھردا وکھا داں گے۔ اوتھے اسلام آباد۔ آہندا اسی گھٹ سکدے آں۔ نہیں، اسلام آباد بیٹھا سی، اوتھے اوہدی حکومت سی۔ آ بیٹھا نا، لاہور نکل کے تے وکھائے۔ جائے اسلام آباد۔ جائے گا۔ جائے تے سہی۔ گیا نہیں سی اگلے دن۔ اگلے دن گیا سی، ہیلی کاپٹر تے لاہ نہیں سکیا۔ اوہ ایویں ٹر گیا ہیلی کاپٹر۔ پنڈی لاہیا سی۔ کوئی بندے دے ویکھ آپاں، میں ماڑا بندہ، مینوں تسی سارے ایتھے پے جاندے آ، مینوں ڈنڈے ماردے، مینوں سب کجھ کردے، میں بھج جانا۔ گھر جا کے وی میرے گل پے جاؤ تسی، فیر میرا تے میں آکھنا ایہدے نالوں میں مر جاں تاں چنگا۔ تے مر جاؤ، رہ کی گیا تہاڈے پلے؟ رہ کی گیا؟ قسم اللہ دی، سوائے بددعا توں، عوام دی گالاں توں سوائے رہ کی گیا؟ ایہہ جیویں میڈیا اگے نہیں آندے۔ جیویں ایہنوں چک کے لیاندا سی نا فوج نے، جے ایمان نال بندہ ہوندا تے کجھ چر کڈھ جاندا۔ کڈھ جاندا۔ کڈھ جاندا کوئی اپنا۔ ایہنے میرا تے دلیا، میں صوفی نوں مار داں گا، میں وڈھ داں گا، میں۔ چس آ گیا جی۔ ہاں، ایہہ وزیر اعظم، آہ ویکھ۔ اوہ 3-3 سال اندر رہے، وزیر اعظم بنیا، اینی سزاواں شہباز شریف نوں دتیاں نیں۔ کدی خلاف گل کیتی اے باجوے نے؟ اوہنے اپنا امتحان لے لیا اے۔ اوہنے امتحان نہیں لیا ایتھوں۔ ہاں جی۔ لین۔ تھوڑا جیہا جیہڑا اندر ہویا سی اوہ۔ ایہنوں ویکھیں آ ہون دے نوں اندر۔ آہندے سی پنڈ چ گلاس۔ جان دے، 29 تریک آ گئی اے۔ ویکھیں میرا تینوں پٹدے نوں۔ ایہناں کولوں چھڈ کے۔ ہاں۔ آہ ہوندا چودھریاں دا کم، جیہڑے چٹلے ہوندے نیں ساڈے ورگے، اوہ بھڑکدے رہندے نیں۔ جیویں توں بھڑک رہیا ایں بلا وجہ ہی۔ نہ کوئی گل نہ بات۔ اوہ تہاڈے لئی ٹھپیا اے۔ تہاڈے لئی ٹھپیا کل۔ کرن تے بھائی، تینوں کیا لینا، تے چپ کر جا۔ تہاڈے لئی ٹھپیا کل۔ کرن دے آپ سبھا۔ ہور کسے تے نہیں ٹھپیا۔ چودھری نہیں ٹھپیا نا۔ اوہنے گنجیاں نوں وی ٹھپیا۔ ایمان نال اینی کو گھوریاں اوہدے منہ تے پئی۔ اج بیٹھا آہ عمران خان بیٹھا، آہ کے پی والا بیٹھا تے آہ وزیر اعلیٰ ساڈا بیٹھا۔ انج ایمان نال پرویز الٰہی دے منہ تے ایمان نال ادھو ادھ رونق کوئی نہیں سی۔ انج میرا چپ کر کے وچارا گھنٹہ بیٹھا رہیا۔ جدوں نہیں کھلویا، فیر اوہ فیر میرا اوہنے سویرے بیان دتا، اوہنے آکھیا، توں کون ہوویں جنرل نوں اج گل آکھنا؟ آہندا نہ مڑے گا، میری قیادت جیہڑی اے، میرا ساری جنرل دے نال اے۔ توں بولیں اوہدے خلاف۔ نہیں، اوہدے کی اے کول؟ دتا نا بیان فیر ایہنے عمران خان۔ کی اوہدے کول؟ وزیر اعلیٰ اگوں نوں کجھ ملنا ہی نہیں ہے، نہ ٹپدے۔ نہ ملے گا تے اوہدے ہونی چھٹ جائے گا۔ تے جائے، اسمبلیاں توڑ کے اسی بھیج دینا ایہنوں۔ دفع ہو جائے۔ ہاں۔ اوہ اسمبلیاں توڑو تے سہی۔ 23 تریک نوں ٹٹ جانیاں نیں۔ پہلاں 20 گا اعلان تھا، ہن 23 گا ہو گیا، اگوں 27 گا ہو جائے گا۔ پکی لکھ کے دے۔ ایہہ اعلان ہوندا ہی جانا۔ نہ پور جدن دا 75 سال ہو گئے پاکستان بنیا، انج دا لانگ مارچ ویکھیا؟ نہ۔ اک ڈگڈگی پھڑی اے۔ دنیا ہی بڑی سی۔ ڈگڈگی۔ بس اپنا ایتھوں اٹھیا۔ 2-4 میل گیا، فیر وی اٹھیا اوتھے۔ اور پیسے اتوں دے انج۔ 4 میل گیا تے فیر وی جدوں کوئی پیش نہ چلی، ایہناں نال۔ اوہ فیر مار کے اک بندہ وچارا کوندل پھودی دا دبئی اوتھوں آیا سی۔ بیان دے رہیا۔ اوہ سعودی عرب۔ اوہنوں ماریا فیر، سالا جانوں مر گیا۔ لو جی، رانے ثناء اللہ پرچہ کرا دیو، شہباز شریف تے کرا دیو، فوج دے جنرل تے کرا دیو۔ لے ایہہ پرچے کرا لئے۔ رانے کا ناں آ رہیا۔ کرن تے رانے کا ناں آ رہیا۔ رانا اوہی رانا اے جیہنے ایہنوں مریم نواز نوں چنگا پھڑ کے رتیا دا پتا نا۔